تو اللہ تعالیٰ نے قرآن نو نازل کیتا اس فصاحت و بلاغت دے دور اندر، فصاحت و بلاغت نال بڑیا قرآن نازل کیتا. یہ معجزہ ہے میرے نبی دا. سورہ کوثر نازل ہوئی، نبی علیہ الصلوۃ والسلام نے اپنے کاتب نو کیا کہ جا بیت اللہ دی دیوار تے سورہ کوثر لکھیا. جتھے دوسرے لوگ اپنے قصیدے یا شعر لکھ کے جا رہے نے، انہاں دے نال ہی سورہ کوثر لکھیا. وہ کاتب گیا، اس نے بیت اللہ دی دیوار تے لکھ دیتا انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر. مختصر چھوٹی صورت ہے لیکن اے دے اندر فصاحت بڑی ہے، بلاغت بڑی، حسن بڑا ہے. 3 تا 4 حکم، اللہ 2 خوشخبریاں 2 حکم ہے سورت دے اندر، 2 خوشخبریاں نے اور 2 حکم نے اس سورت دے اندر. فرمایا انا آتیناک الکوثر، بے شک ہم نے آپ کو کوثر عطا کیا ہے، خوشخبری ہے. فصلی، نماز پڑھ، وانحر، قربانی کر، 2 حکم. ان شانئک هو الابتر، تیرا دشمن دم کٹا ہے. اللہ اکبر، یہ بھی خوشخبری. محترم سامعین حضرات، گزشتہ خطبہ جمعہ دے اندر حرمت قرآن دے حوالے نال چند گزارشات عرض کیتیاں سی، اور آج بھی انشاءاللہ قرآن حکیم دے حوالے نال چند باتاں نے. قرآن حکیم اللہ تعالی دا نبی علیہ الصلوۃ والسلام نو عطا کردہ ایک عظیم معجزہ ہے، اور دائمی معجزہ ہے، مستقل معجزہ ہے. معجزے دا دستور ہوندا ہے کہ اللہ تعالی اپنے ہر نبی نو وقت اور معاشرے دے اعتبار دے نال معجزہ عطا کر دے. یعنی جس طرح دا ماحول ہوئے اور ماحول دے اندر جو کام عروج تے ہوئے، جس میں شہرت ہوئے، اس طرح دا اللہ تعالیٰ اپنے نبی نو معجزہ عطا کر دے. عیسائیاں نے ایک یہ بھی نقطہ اٹھایا سی کہ مسلمانوں، ساڈا نبی عیسیٰ علیہ الصلوۃ والسلام ایسا نبی سی کہ جو کوڑی مریض نو ہاتھ لگاندا سی تو ٹھیک ہو جاندا سی. آیا تواڈے نبی کو ایسا معجزہ ہے؟ اور ساڈا نبی عیسیٰ علیہ الصلوۃ والسلام پیدائشی نبینے دی اکھ تے ہاتھ رکھ دے اور وہ بینا ہو جاندا. تو اس دا جواب یہ ہے کہ اللہ تعالی اپنے نبی نو وقت دے اعتبار نال معجزے عطا کر. عیسیٰ علیہ الصلوۃ والسلام دے دور اندر حکمت کمال درجے دی سی، حکمت نو عروج سی. بڑے بڑے حکیم اور انہوں نے بڑے بڑے لا علاج مریضاں دے علاج کیتے، حکمت بڑے عروج تھے. تو اللہ تعالیٰ نے عیسیٰ علیہ السلام نو معجزے اس طرح دے عطا کر دیتے کہ کوڑی مریض نو ہاتھ لگان دے ٹھیک ہو جاندے. یہ معجزہ ہے نا، انہاں اپنی حکمت نال اس نو ٹھیک کرنا، تو اللہ نے معجزہ دیتا کہ وہ مریض نو ہاتھ لگان دے ٹھیک ہو جاندے. پیدائشی نبینے دی اکھاں تے ہاتھ لگان دے ٹھیک ہو جاندے. وقت دے لحاظ نال اللہ نے معجزے عطا کیتے. موسیٰ علیہ الصلوۃ والسلام دا دور سی تو اس وقت جادو بڑے عروج تے سی. جادوگر چھڑیاں سٹ دے سی اور لوگاں دی اکھاں تے جادو کر دے سی، انج نظر آندا سی جس طرح سپ دوڑ رہے. اپنی ایک لفافے دے اندر یا تھیلے دے اندر اپنے ہاتھ نو ڈال دے سی، باہر نکال دے سی، ہاتھ روشن. اللہ تعالیٰ نے موسیٰ علیہ الصلوۃ والسلام نو اس طرح دے معجزے عطا کر دیتے. ایک لاٹھی دیتی، فرمایا اس نو پھینکو، یہ بڑا سانپ بنے گا. وہ بڑا سانپ بنیا.
फरमाया मूसा अपने हाथ नू अपनी बगल च लै और बाहर निकाल। मूसा अलैहिस्सलाम ने हाथ बगल च लिया, बाहर निकाला, जिस तरह बल्ब चमकदा है इस तरह रोशन। तो अल्लाह ने जिस तरह दे उस माहौल दे अंदर काम सी, जिन्होंने शोहरत मिली सी, अल्लाह ने उस तरह के मौजे अता की। नबी अलैहिस्सलातु वस्सलाम जिस दौर दे अंदर आए ने, उस दौर दे अंदर फसाहतो बलागत बड़े अरूज ते सी, फसाहतो बलागत। और अरबियां नू अपनी अरबी ते नाज से, और अरबी कहंदे सी साडे तो बड़ा दुनिया ते अदीब कोई नहीं। अपनी जबान ते नाज से, फखर से अहले अरब नू। और उन्हां दी अरबी जबान अंदर बड़ी फसाहतो बलागत से, बड़ी फसाहतो बलागत। और कहंदे सी अदब है ते साडे कोल, शायरी है ते साडे कोल, खताबत है ते साडे कोल, बाकी पूरी दुनिया गूंगी है। इतना नाज सी अरबियां नू अपनी अरबी ते। और खड़े खड़े बड़े जबरदस्त कसीदे बना देंदे, खड़े खड़े अरबी लोग। और वाकई अरबियां नू अपनी फसाहत ते नाज सी। एक दो मैं मिसाला देना, उन्हां दे बच्चियां नू भी अरबी ते बड़ा अबूर हासिल सी। नबी अलैहिस्सलातु वस्सलाम एक शादी शिरकत ली गए, तो बच्चियां ना गीत गा रही ने, गीत। और गीत गांदिया वो बदर और ओहद दे शुहदा दे तज़किरे कर रही ने अपने कसीदियां दे अंदर। नबी अलैहिस्सलातु वस्सलाम भी उस घर पहुंच गए। यूं ही आप दाखिल हुए तो एक बच्ची ने अपने उस जो पढ़ रही है उसको छोड़ दिता। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने देखा तो फौरन एक कसीदा बना दिता, एक जुमला बना दिता और कहने लगी फीना नबीयुन यालमु मा फी गदिन। साडे अंदर एक ऐसा नबी मौजूद है जो कल दी भी खबर जानदा। फौरन जुमला बना दिता। इस दे अंदर फसाहत है और बलागत है, अगरचे जुमला गलत है। नबी अलैहिस्सलातु वस्सलाम उस दे कोल गए कि बच्ची है, अगर मैं इसको रोकिया ना तो लोग अकीदा बनाएंगे कि वाकई नबी कल दी बातें जानदा। फरमाया नहीं, जो पहले पढ़ रही है वही पढ़। अल्लाहु अकबर। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने जिस वक्त नबूवत का ऐलान किया ना मक्के अंदर, तो मदीने च भी दाएं बाएं भी आप दी नबूवत के चर्चे हुए। कुछ लोग मदीने मक्के आए, तारफ होया, मुसलमान हुए, कलमा पढ़िया, वापस चले गए। जाके अपने इलाके के अंदर अपने माशरे च नबी अलैहिस्सलाम का तारफ करवाया कि मक्के च एक बंदा है जिसने नबूवत का ऐलान किया। उससे अल्लाह कुरान नाजिल करता। तो उस माशरे के लोगों ने नबी अलैहिस्सलातु वस्सलाम का एक खाका अपने ज़हन च बनाया कि वह नबी इस तरह का होएगा, वो बड़ा ज़हीन होएगा, और जिस तरह साडे शायर ने या साडे उलमा ने इस तरह होएगा। अल्लाह फसाद तो बलागत की बात कर रहा। नबी अलैहिस्सलाम एक दफा फिर जो वक्त आया हिजरत करके मदीने गए। नबी अलैहिस्सलातु वस्सलाम दा सफरे हिजरत शुरू हो गया, मदीने च पता चल गया। अहले मदीना रोज ही इंतजार करते ने कि नबी अलैहिस्सलाम आ जा, नबी अलैहिस्सलाम आ जा, रोज ही इंतजार कर। लेकिन एक सफर है, वो वक्त ना तय होना। यूं ही नबी अलैहिस्सलाम मदीने च पहुंचे ना तो लोगों ने खबर दी कि जिस नबी का तुसी इंतजार कर रहे सी वो नबी आ गया। नबी अलैहिस्सलाम अपनी ऊँटनी ते सवार है। बच्चे, बूढ़े, जवान, मर्द, खवातीन सारे निकले नबी अलैहिस्सलाम देखन। तो छोटे बच्चियां ने भी अपने ज़हन च एक खाका बनाया सी कि नबी साडे चाचे वर्गा होएगा, साडे ताए वर्गा होएगा, साडे फना बंदे वर्गा होएगा। लेकिन यूं ही उन्हें नबी अलैहिस्सलातु वस्सलाम दे रुख अनवर नू देखिया, चेहरा मुबारक नू देखिया, तो बच्चियां ने एक गीत गाया
فوراً فل فور فل بدی، اور اس نو دیکھو کہ کتنی فصاحت اور بلاغت ہے۔ نبی علیہ السلام نو دیکھ کے کہنے لگیاں طلع البدر علینا من ثنیات الوداع وجب الشکر علینا ما دعا للہ داعی ایھا المبعوث فینا جئت بالامر المطاع جئت شرفت المدینہ مرحبا یا خیر داعی۔ یہ جملے بول دیتے فی الفور۔ اس ترجمے تے غور کرنا، کہنے لگیا طلع البدر علینا من ثنیات الوداع، سانو تینج محسوس ہو رہا ہے کہ جویں 14ویں دا چاند وداع وادیاں چوں نکل آیا، اتنا خوبصورت، اتنا خوبصورت۔ اور فرما لیں گے وجب الشکر علینا ما دعا للہ داعی، ساڈے تے اللہ دا شکر ادا کرنا واجب ہو چکا ہے۔ ما دعا للہ داعی، جب تلک دعوت دینے والا دعوت دیندا رہے۔ اور آگے فرما لگے ایھا المبعوث فینا جئت بالامر المطاع، اے ساڈی طرف مبعوث ہونے والے جو تو امر لے کر آیا ہے، المطاع اس دی فرما برداری کیتی جائے گی، اس نو مانیا جائے گا۔ جئت شرفت المدینہ مرحبا یا خیر داعی، عزت اور شان دے نال تسی مدینے چ آئے ہو، مرحبا اسی خوش آمدید کہنے یا خیر داعی، اے بہترین دعوت دینے والے۔ تو یہ انہاں دی فصاحت و بلاغت ہے۔ عرب دے اندر اس وقت فصاحت و بلاغت بڑے عروج تے سی، بڑے بڑے شاعر فی الفور قصیدے بنانے والے، اور پھر مقابلے ہوندے سی قصیدیاں دے، شاعری دے۔ اور عرب دے اندر ایک رواج سی کہ جو بہترین قصیدہ لکھدا یا شعر لکھدا وہ بیت اللہ دی دیوار تے لکھ آندا، بیت اللہ دی دیوار تے لکھدا۔ پھر جج آندا جو بڑا ادیب ہوندا آ کے وہ قصیدے پڑھدا، شعر پڑھدا، اور پڑھن تو بعد رزلٹ دیندا کہ فلاں نمبر 1 ہے، فلاں نمبر 2 ہے، فلاں نمبر 3 ہے۔ اللہ اکبر۔ تو یہ رواج سی اس وقت عرب دے اندر۔ تو اللہ تعالیٰ نے قرآن نو نازل کیتا اس فصاحت و بلاغت دے دور اندر، فصاحت و بلاغت نال بریا قرآن نازل کیتا۔ یہ معجزہ میرے نبی دا۔ سورہ کوثر نازل ہوئی، نبی علیہ الصلوۃ والسلام نے اپنے کاتب نو کیا کہ جا بیت اللہ دی دیوار تے سورہ کوثر لکھیا۔ اللہ جتھے دوسرے لوگ اپنے قصیدے یا شعر لکھ کے جا رہے نے، انہاں دے نال ہی سورہ کوثر لکھیا۔ وہ کاتب گیا، اس نے بیت اللہ دی دیوار تے لکھ دیتا انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک ھو الابتر۔ مختصر چھوٹی صورت ہے لیکن اے دے اندر فصاحت بڑی ہے، بلاغت بڑی، حسن بڑا ہے۔ 3 آیتاں 4 حکم، اللہ 2 خوشخبریاں 2 حکم ہے سورت دے اندر، 2 خوشخبریاں نے اور 2 حکم نے اس سورت دے اندر۔ فرمایا انا آتیناک الکوثر، بے شک ہم نے آپ کو کوثر عطا کیا ہے، خوشخبری ہے۔ فصلی، نماز پڑھ، وانحر، قربانی کر، 2 حکم۔ ان شانئک ھو الابتر، تیرا دشمن دم کٹا ہے۔ اللہ اکبر، یہ بھی خوشخبری۔ لکھ کے وہ صحابی واپس آ گئے۔ شام ہوئی نہ جج آیا، جج نے پہلا جملہ پڑھیا آگے آیا، دوسرا پڑھیا آگے آیا، تیسرا پڑھیا آگے آیا۔ جس وقت سورہ کوثر تے آیا تو رک گیا، آگے نہیں گیا، پھر پڑھیا انا آتیناک الکوثر، پھر رک گیا، دوبارہ پھر پڑھیا انا آتیناک الکوثر، پھر رک گیا۔ 3 مرتبہ پڑھیا، 3 مرتبہ، 3 مرتبہ پڑھ کے کہنے لگا اتنا حسن، اور قلم نکالی اور اس سورت دے آگے لکھ دیتا ایک جملہ۔ وہ جملہ کی ہے، کہنے لگا واللہ واللہ واللہ، اللہ دی قسم، منو اللہ دی قسم ہے کہ ما ھذا کلام البشر، کہ کسی بشر دا کلام ہے ہی نہیں۔ اللہ
वल्लाही मा हाजा कलामुल बशर, ये किसी बशर का कलाम नहीं है। तो ऐसे फसाहत और बलागत के दौर अंदर अल्लाह ताला ने फसीह और बलीग कुरान नाजिल किया मेरे नबी अलैहिस्सलाम ते। ये नबी अलैहिस्सलाम दा अजीम मौजज़ा है। अल्लाह ताला ने अपने नबी को बड़े मौजज़े देते, बड़े मौजज़े। अल्लाह ताला अगर कोई मौजज़ा ना, बड़े बड़े मौजज़े, मिराज बड़ा मौजज़ा है, बहुत बड़ा मौजज़ा मिराज है। चांद दो टुकड़े हुए, बड़ा मौजज़ा है। नबी अलैहिस्सलाम ने बीमार रखते लुआब लगाया, ठीक हो गई, बड़ा मौजज़ा है। लत टूट गई है, खून निकल रहा है, दर्द हो रही है, चीखा बज रही ने, लुआब लगाया, बिल्कुल दर्द खत्म, बड़ा मौजज़ा है। लुआब को हंडी के अंदर पाया तो 1400 सहाबा खाना खा के सालन नहीं मुक्या, बड़ा मौजज़ा है, बड़ा मौजज़ा। लोटे के अंदर उंगलियां डालियां, पानी के चश्मे जारी हुए, सहाबा ने वुजू किया, पानी पीता, बड़ा मौजज़ा है। अल्लाह की कसम, अल्लाह कोई और मौजज़ा ना भी देंदा, सिर्फ कुरान अकेला ही मौजज़ा दे देंदा तो यही काफी। अल्लाह, इतना बड़ा मौजज़ा कि 40 साल तो एक शख्स ना स्कूल गया, ना किताब खोली, ना कलम पकड़ी, ना लिखिया, अनपढ़। 40 साल तो अनपढ़ शख्स है। किस तरह का अनपढ़ कि अपना नाम खुद लिख नहीं सकता, कोई लिख दे पढ़ नहीं सकता। अल्लाह अकबर। उसकी जबान ते वो कलाम जारी हो रहा, वो कलाम जिसने दुनिया की सब तो बड़ी फसाहत और बलागत को चैलेंज कर दिता। इस कुरान को मिटा दियो, इस कुरान को जला के मिटाओगे। युरीदून लियुत्फियू नूरल्लाहि बिअफ़वाहिहिम, अपने मुंह दिया फूका नाल इसको मिटाओगे, नहीं मिटा सकते, नहीं मिटा। सब तो बड़ा मौजज़ा उस जबान ते जारी होया जो पढ़ी लिखी नहीं है, जिसको पढ़ना नहीं आता, और उसने पूरी दुनिया की सब तो बड़ी फसाहत और बलागत को चैलेंज कर दिता। और कितना बड़ा चैलेंज, फातू बिसूरत मिन मिस्ली, इस जैसी कोई एक सूरत ले आओ। ए फसीहो बलीग लोगो, तो अपनी फसाहत ते नाज है, बलागत ते नाज है, तुसी बड़े अदीब हो, तानू फख्र है, लाओ इस तरह की एक सूरत। फातू बिसूरत मिन मिस्ली वदऊ शुहदाकुम, और अपने बड़े बड़े सरदारां नु बुलाओ, मबूदा ने बातला नु बुलाओ और एक सूरत लाओ। वदऊ शुहदाकुम मिन दूनिल्लाह, अल्लाह तो अलावा बुलाओ जिन्हां नु बुलाओ। और आगे फरमाया फ़इल्लम तफ़अलू, अगर तुसी ना बना सके फिर सुन लो, वलन तफ़अलू, क़यामत की सुबह आ सकती है, तुसी इस तरह की एक सूरत नहीं बना सके। इसनू मिटांदे हो जला के। ये अल्लाह का अजीम मौजज़ा है जो नहीं मिट सकता, क़यामत की दीवारा तक बाकी रहेगा। इसनू मिटाने वाले मिट गए, लेकिन एक किताब आज भी अपने पूरे जोहो जलाल दे नाल जिंदा और पाइंदा है। क्यों? अल्लाह ताला ने वादा किया है इसकी हिफाजत का। तुरात आई, अल्लाह ने फरमाया मूसा तुरात लैला, खुद संभालनी हो, अपनी उम्मतियों को कह संभाल, मैं नहीं हिफाजत करनी। इंजील आई, फरमाया ईसा लै इंजील पढ़ा, इन्हों संभालनी तू ही, मैं नहीं। ज़बूर आई, फरमाया दाऊद पढ़ो पढ़ाओ, संभालो, मैं नहीं संभालनी। इब्राहिम साहब दिते, फरमाया खुद संभालनी है। और कुरान की वारी आई, फरमाया इन्ना नहनु नज़्ज़लना ज़िक्रा व इन्ना लहू लहाफ़िज़ून, इसको असी नाज़िल कीता है, इसकी हिफाजत भी असी करांगे। अल्लाह, असी हिफाजत करांगे। और अल्लाह ताला हिफाजत कर रहे हैं। अल्लाह ताला किस तरह हिफाजत कर रहे ने, जरा गौर करना। अल्लाह ताला की हिफाजत दे भी अनोखी अंदाज। कुरान जिस जबान के अंदर नाजिल होया ना, अल्लाह ताला ने उस जबान की भी हिफाजत की थी। तुरात जिस जबान के अंदर नाजिल हुई ना, तुरात बाकी रही ना वो जबान बाकी रही। इंजील जिस जबान च नाजिल हुई ना इंजील रही ना वो जबान रही है दुनिया च।
اور داؤد کا بھی یہ یہی حال ہے. اور قرآن جس زبان چ نازل ہویا وہ زبان اج بھی اسی طرح موجود ہے. اسی طرح قرآن پڑھدیا کدی ہچکچاہٹ نہیں آئی کہ یہ موجودہ عربی ہے یا پرانی عربی. اللہ اکبر. یہ اللہ تعالیٰ نے زبان کی حفاظت کی. دیکھو نا انگلش زبان ہے, اردو زبان ہے, پنجابی زبان ہے, فارسی زبان ہے. اردو کی لکھی ہوئی کتاب جو اج تو 100 سال پہلے لکھی ہے, اردو زبان جو اج تو 100 سال پہلے لکھی ہے, اس لے کے آؤ اور اس پڑھو اور اج دی لکھی اردو دی کتاب نو پڑھو, زمین آسمان دا فرق پاؤ گے. زمین آسمان دا فرق. فلفور کہو گے پرانی اردو ہے نویں اردو, فلفور کہو گے. انگلش لے آؤ, فلفور کہو گے پرانی انگلش ہے نویں انگلش. فارسی لے آؤ پڑھو گے تسی کہنا پرانی فارسی نویں فارسی. اللہ اکبر. اور عربی جو پہلے دن والی عربی ہے آج بھی وہی عربی, کوئی رد و بدل نہیں, کوئی تبدیلی نہیں. اور اردو دے اندر دوسری زبانوں دے الفاظ داخل ہوئے نے, فارسی چ داخل ہوئے نے. عربی ایک ایسی زبان ہے جس دی اللہ نے اس انداز نال حفاظت کیتی ہے کہ کوئی اور زبان بھی یہ اندر حملہ کر کے داخل نہیں ہو سکی. اللہ اکبر. یہ اللہ نے حفاظت کی تھی, اللہ حفاظت کر رہا. اور اللہ تعالی نے فرمایا لا یاتیہ الباطل من بین یدیہ ولا من خلفہ تنزیل من حکیم حمید. اس قرآن دے اندر نہ کوئی چیز اگیوں داخل ہو سکتی نہ پیچھوں داخل ہو سکتی. کیوں؟ تنزیل من حکیم حمید. جس نے نازل کیتا وہ حکیم بھی ہے اور حمید بھی. اس کو مٹانا چاہتے ہو نہیں مٹ سکتے. مکے دے لوگ آئے آ کے کہنے لگے ہے نبی محمد صلی اللہ علیہ وسلم دو چیزاں نے, دونوں چو ایک مان لیا, اسی تیرے نال جھگڑے چھڑ دینے, اسی جھگڑے چھڑ دینے. میں بیان کر رہا کہ قرآن نو مٹانا چاہتے ہوئے نہیں مٹنا, قیامت دیاں دیواراں تک نہیں مٹنا. آ کے کہنے لگے دو باتاں نے, دونوں چو ایک مان لو, اسی سارے جھگڑے ختم کر دیاں گے. دو باتاں کیڑیاں نے؟ کہنے لگے کہ آتی بھی قرآن غیر ھذا او بدل ہو. اے دو باتاں. آتی بھی قرآن غیر ھذا, اس نو چھڑ کے کوئی اور قرآن لایا ساڈے جھگڑے ختم. یہ چھڑ دے کوئی اور لایا. او بدل ہو, یا پھر قرآن دے اندر کچھ ایسی آیات نے اسی اشارہ کر دے انہوں نے بدل دے ساڈے جھگڑے ختم. اللہ اکبر. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل ما یکون لی ان ابدلہ من تلقاء نفسی. مینو کوئی اختیار نہیں ہے کہ میں اپنی طرفوں اس دی ایک زبر بھی بدلا. اللہ, کوئی اختیار نہیں, میں نہیں بدل سکتا. تسی کی کرنا ہے؟ فرمایا ان اتبع الا ما یوحى الی, میری طرف جو نازل کیتا میں اس دی اتباع کرنے دا پابند ہاں, اس تو علاوہ میں اس کو نہیں بدل سکتا. اللہ, تسی اس کو مٹانا چاہتے یہ نہیں بدل سکتا. اللہ. پھر دیکھیے اللہ تعالیٰ نے حفاظت کس طرح کی تھی. اس قرآن حکیم دے رسم الخط نو بھی اللہ تعالیٰ نے محفوظ کیتا ہے. اس دے رسم الخط نو اردو لکھن دے انداز بدل جاندے ہیں. تسی اردو لکھ دے ہو, کوئی کسی انداز نہ نام لکھ رہا ہے, کوئی کسی انداز نہ لکھ. انگلش لکھ دیا بھی انداز بدل جاندہ, رسم الخط بدل ہے. قرآن حکیم دی حفاظت اللہ نے اس انداز نال کیتی ہے. مصحف عثمانی دے اندر جو کچھ اس وقت زید بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ نے لکھ دیتا ہے آج تلک وہی چلتا آ رہا ہے, کوئی بدل نہیں سکیا, کوئی بدل نہیں سکیا. زید بن ثابت نے قریشی لہجے نو لکھا ہے. قریشی لہجے جس لہجے دے اندر کائنات دے امام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم قرآن پڑھ دے رہے, اس لہجے دے اندر ایک قرآن لکھا.
اور دنیا دی کوئی طاقت اس کو نہیں بدل سکی. اس دیا میں ایک دو مثالہ دینا بات سمجھ آئے گی. قرآن حکیم دے اندر لفظ شیئن 200 تو زیادہ مرتبہ استعمال ہویا ہے. لفظ شیئن کس طرح لکھا جاندہ ہے؟ شین زبر یا شیء حمزہ دوز پیش ان شیئن انجی لکھا جاندہ ہے. 200 تو زیادہ مرتبہ قرآن دے اندر آیا لفظ شیئن انجی لکھیا. لیکن سورہ کاف دی ایت نمبر 23 دے اندر اس دا رسم الخط کچھ اور ہے. وہ کی ہے؟ شین زبر شاہ، شین الف زبر شاہ حمزہ دو زیر. شین یا زبر شئی نہیں ہے، شین دے نال الف لائیے لی شیئن. سورہ کاف دی آیت نمبر 23 کٹ کے دیکھا جائے. لی شیئن پڑھن چ لی شیئن نہیں آنا، لیکن رسم الخط علیحدہ ہے. اور آج تک کوئی ادیب اس کو نہیں بدل سکیا. کسی نے آخیا ہو یار غلط انہوں بھی صحیح کرو، جس طرح باقی شیئن نے اس طرح اس کو بھی شیئن کر دیو. کوئی نہیں بدل سکیا، کسی دی جرت نہیں ہے. کیوں؟ انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون. یہ ہے قرآن جس دی حفاظت دے ذمہ اللہ تعالیٰ نے لیا. اللہ اکبر. دوسری مثال دیکھیے، قرآن حکیم دے اندر لفظ ابراہیم متعدد بار آیا. لفظ ابراہیم سورہ بقرہ دے اندر جتھے جتھے ابراہیم آیا نا، لفظ ابراہیم ہا تو بعد ابراہیم لکھو ابراہیم، ہا تو بعد یا پھر میم، یعنی ہا اور میم دے درمیان یا آندھی ہے نا لکھن دے اندر ابراہیم. سورہ بقرہ دے اندر جتھے جتھے ابراہیم آیا ہا اور میم دے درمیان یا نہیں ہے. نکال کے دیکھ لو. ابراہیم ہا تو بعد میم ہے، ہا دے نیچے کھڑی زیر اگے میم ہے، بس یا نہیں ہے. سورہ بقرہ دے اندر جتھے جتھے لفظ ابراہیم آیا ہا اور میم دے درمیان یا نہیں ہے. اور سورہ بقرہ تو بعد آگے جاؤ گے جتھے جتھے لفظ ابراہیم آیا ہا اور میم دے درمیان یا موجود ہے. اور آج تک کسی نے اس کو غلطی نہیں کیا، اور کوئی بدل بھی نہیں سکتا، اور بدلے گا بھی نہیں. اللہ تعالیٰ نے اس دے رسم الخط نو بھی محفوظ کیتا ہے. اس نو مٹانا چاہتے ہو؟ اپنے منہ دیا پھوکا نال جلا کے نہیں مٹا سکتے. اللہ اکبر. دیکھیے سورہ نمل دے اندر ایک آیت ہے، لَأُعَذِّبَنَّهُ عَذَابًا شَدِيدًا أَوْ لَأَذْبَحَنَّهُ أَوْ لَيَأْتِيَنِّي بِسُلْطَانٍ مُبِينٍ. جس وقت ہود پرندہ غائب ہویا نا تو فرمایا کہ جدو آیا نا سلیمان علیہ السلام نے فرمایا کہ انہوں میں سخت سزا دینی ہے. أَوْ لَأَذْبَحَنَّهُ یا میں انہوں ذبح کر دینا. ہن دیکھنا ہے کہ لفظ لَأَذْبَحَنَّهُ ازبہنہ حمزہ زبر زال از، با زبر با، ہا زبر نون، ہن نون زبر نا، ازبہنہ. یہ لکھن دے اندر اس طرح پڑھا جانا. لیکن لام تو بعد دو الف نے، ایک الف اتے حمزہ، دوسرا خالی الف ہے. اور اس خالی الف دا نہ گرامر دے اعتبار نال کوئی مقام بندا، نہ کسی اور زاویے دے نال. الف زائد ہے بس. لازبہنہ دے اندر وہ الف زائد ہے. اور آج تک کوئی جرت نہیں کر سکیا کہ اس زائد الف نو ہٹا دیتا جائے. اللہ دی قسم جس طرح اس دور کے اندر لکھا گیا آج تک اسی طرح یہ الف زائدہ لکھا جا رہا اور قیامت دی صبح تک لکھا جاتا رہے. اس نو مٹانا چاہتے ہو؟ اس دی حفاظت دی ذمہ اللہ تعالیٰ نے لے، ذمہ داری اللہ تعالیٰ نے لے. اللہ اکبر. اور آگے چلیے، وقت تھوڑا ہے. اللہ تعالیٰ نے اس نو محفوظ کیتا ہے امت دے سینیاں دے نال. دنیا دے اندر واحد کتاب قرآن حکیم ہے، واحد کتاب جو سب تو زیادہ زبانی یاد کیتی جاندی، سب تو زیادہ.
اس دے مقابلے تے کوئی کتاب آج تک نہیں ہے جس نو زبانی زیادہ یاد کیتا جاندہ، اور پھر ہر عمر دے اندر یاد ہو رہی۔ ریکارڈ موجود نے کہ 60 سال دے بابے نے قرآن حفظ کیتا، ریکارڈ موجود نے۔ 50 سال دے نے قرآن حفظ کیتا، 6 سال دے بچے نے قرآن حفظ کیتا، 7 سال 10 سال دے بچے نے قرآن حفظ کیتا، 10 سال دے بچے نے، یہ مثالہ موجود ہیں۔ 6 مہینے قرآن یاد کیتا، 6 مہینے 10 سالاں دا بچہ ہوئے نا، 10 سالاں دا انہوں کہے بھی پنجابی تیری زبان ہے، پنجابی تینوں بڑی آندی ہے، تو پنجابی دے اندر 5 منٹ اتنے کھڑا ہو کے بول کے وکھا، وہ نہیں بول سکے، لیکن 10 سالاں دا بچہ قرآن دا حافظ ہے، نظر آئے گا۔ اور 6 مہینے قرآن حفظ کرنے دے ریکارڈ موجود نے، بلکہ 1 مہینے دے اندر بھی اس قرآن نو یاد کیتا گیا، یہ بھی قرآن دا اعجاز ہے، یہ بھی قرآن دا اعجاز ہے۔ اللہ نے اس طرح حفاظتیں کی ہیں۔ روس نا، روس بڑی پاور ہے، جس وقت روس سپر پاور سی نا، روس سپر پاور، تو روس دیا اسلامی ریاستاں دے اندر 90 سال تک قرآن دا نسخہ مسلمانہ تک نہیں پہنچے۔ جس گھر دے اندر قرآن دا نسخہ نکل آندا، اس پورے گھر نو پھانسی تے چڑھا دیتا جاندا سی، اتنی سختی سے قرآن دے اور راہ ختم کر دیتے۔ 3 نسلاں نے، انہاں 3 نسلاں نے قرآن ویکھیا ہی نہیں، ویکھیا ہی نہیں۔ اور اللہ تعالیٰ نے سینہ بسینہ انہاں ریاستاں دے اندر بھی قرآن نو زندہ رکھیا، سینہ بسینہ۔ اور پھر وہ روس جو قرآن نو اتھوں ختم کرنا چاہتا سی، اللہ تعالیٰ دی قدرت دیکھیے، اسے روس دے پیٹ اندروں 11 اسلامی ملک علیحدہ ہوئے۔ اللہ، 11 اسلامی ملک اس روس دے اندروں علیحدہ ہوئے۔ اور سب تو بڑی مزیدار بات دسا، یہ روس جو قرآن نو ختم کرنا چاہتا سی، اج سویڈن دے عیسائیاں نے اس نو جلایا، تو روس دا صدر اپنے ہاتھ اندر قرآن نو پکڑ کے دنیا نو کہہ رہا ہے کہ سویڈن دے لوگوں تسی مسلمانہ دا دل دکھایا۔ یہ اللہ دی قدرت ہے۔ مسلمانہ دے نال احتجاج دے اندر شریک ہے روس دا صدر۔ اج یہ قرآن دا اعجاز ہے۔ اس واسطے میرے بھائیو، اللہ تعالیٰ نے 2 ٹوک فرما دیتا، یریدون لیطفئوا نور اللہ بافواہہم واللہ متم نوری۔ تسی اس اللہ تعالیٰ دے نور نو اپنے منہ دیاں پھوکاں نال مٹانا چاہندے ہو، واللہ متم نوری، اللہ اس نور نو پورا کرنا چاہندا اور پورا کرے گا۔ اللہ، گھر گھر تک اس دی دعوت جائے گی۔ جس سویڈن دے اندر جلایا گیا، وہ سویڈن دے اندر اللہ لوگوں نے سریام تلاوتاں کیتیاں، سریام پڑھیا۔ اور کویت دی حکومت نے اعلان کیتا ہے کہ 1 لاکھ نسخہ قرآن حکیم دا سویڈن دی زبان چ ترجمہ کر کے سویڈن پہنچایا جائے گا، سویڈن پہنچایا جائے گا۔ اللہ اکبر۔ اور 1000 کاری، بہترین کاری، انہاں دا وفد کویت دے اندروں مصر جائے گا اور سویڈن جائے گا۔ اور سویڈن دے بڑے بڑے ہوٹلاں دے اندر، سکولاں دے اندر، کالجاں دے اندر، یونیورسٹیاں دے اندر قرآن دی عظمت اور رفت اور شان اور اس دی فصاحت اور بلاغت اور اس دے عظیم معجزے دے تذکرے کیتے جان گے، اور سویڈن دے لوگاں نو اس دی اہمیت دے بارے آگاہ کیتا جائے گا۔ اللہ تعالیٰ جتھے لوگ اس نو مٹان دی کوشش کر دے، اللہ کئی راواں کھول دینا۔ اللہ، تو میرے بھائیو، اس قرآن نال محبت کرو، اللہ تعالیٰ سمجھنے کی توفیق نصیب فرمائے۔ یہ زندہ اور جوید معجزہ ہے۔ اللہ تعالیٰ نے اپنے نبیوں کو کتاباں دتیاں، اور نبی فوت ہو گئے، کتاباں مٹ گئیاں، کتاباں دے حکم منسوخ ہو گئے۔ میرے نبی علیہ الصلوۃ والسلام اس دنیا تو رحلت فرما گئے نے، لیکن قرآن قیامت دی صبح تک باقی ہے، اس دا حکم منسوخ نہیں ہویا۔ اے بھی قرآن دا اعجاز ہے۔ اللہ تعالیٰ سمجھنے کی توفیق نصیب فرمائے۔ اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین والمسلمات۔